فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتولى فأنذرتكم نارا تلظى تو میں ڈرانا تانوں اس اگ تو جیڑی شعلے مار دیے لا یصلاها الا الاشقى نہیں داخل ہون گے او دے وچ مگر بدبخت الذی کذب وتولى جنہاں نے ٹھٹلایا تے منہ پھیر لیا۔ سامعین محترم، اللہ رحیم و کریم دی ذات بابرکات واسطے تمام تعریفاں، بڑائیاں، کبریائیاں او خالق و مالک اور رازق، داتا، دستگیر، گنج بخش اور تمام جس قدر پانی دے قطرات نے، ریت دے ذرات نے اور درختاں دے پتے نے لکھاں کروڑاں ارباں کھرباں درود و سلام آمنہ دے لال پیکرے حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ میں گناہگار دی طرفوں اور تمام اہل اسلام مسلمانہ دی طرفوں درود و سلام اللہ کریم قبول و منظور فرمائے۔ پیارے بھائیوں، بزرگوں، نوجوانوں اور میری انتہائی قابل احترام ماؤں، بہنوں اور بیٹیوں، آج 3 اپریل سن 2026 14 شوال سن 1447 ہجری اور چیتر دی 21 سن 2082 دائے عظیم الشان خطبہ جمعۃ المبارک اج میں اس مختصر ٹائم دے اندر جس طرح کے خطبہ جمعہ گزشتہ دے اندر جہنم دے حالات بیان کیتے، اج بھی میں جہنم دے حالات دا ہی تذکرہ کرنا چاہ رہا ہوں۔ دعا ہے اللہ کریم سانو سب نو اس جہنم تو محفوظ فرما لے۔ اللہ اللہ
پیارے بھائیوں، قرآن رب دا فرمان اللہ کریم نے بڑیاں وضاحتاں فرما دیتیاں نے۔ کیوں؟ میرے محبوب پیغمبر علیہ السلام نو میرے اللہ نے بشیر بھی بنایا تے نذیر بھی بنایا، خوشخبریاں سنان والا جنت دیاں اور جہنم تو ڈران والا بنا کے بھیجا۔ کیوں؟ اے انسان جہنم تو بچ جائے، جنت وچ جان والے بن جان۔ اللہ اللہ، آؤ قرآن سن لو، میرے تے تواڈے خالق و مالک فرما رہے نے، آوازاں آؤندیاں نے، مولا فرما دے نے، اے سپارہ 3 یعنی کہ 30واں پارہ سورہ نبا تے فرمایا ان جہنم کانت مرصادا للطاغین مآبا لابثین فیہا احقابا لا یذوقون فیہا بردا ولا شرابا الا حمیما وغساقا جزاء وفاقا انہم کانوا لا یرجون حسابا وَكَذَّبُوا بِآيَاتِنَا كِذَّابًا وَكُلَّ شَيْءٍ أَحْصَيْنَاهُ كِتَابًا فَذُوقُوا فَلَن نَّزِيدَكُمْ إِلَّا عَذَابًا۔ او جہنم جیڑی میرے اللہ نے تیار کی تھی جہنمیاں لئی، او جہنمی کون نے؟ او جہنمی انساناں وچوں نے تے جناں وچوں نے۔ لکھیا کتھے دے؟ آؤ قرآن سن لو، میرے تے تواڈے خالق و مالک فرما رہے نے، اللہ اللہ فرمایا جڑی جہنم جدے تسی تذکرہ اج سن رہے ہو، فرمایا اے جہنم ذرا او جہنم فرمایا وَلَوْ شِئْنَا لَآتَيْنَا كُلَّ نَفْسٍ هُدَاهَا وَلَكِنْ حَقَّ الْقَوْلُ مِنِّي لَأَمْلَأَنَّ جَهَنَّمَ مِنَ الْجِنَّةِ وَالنَّاسِ أَجْمَعِينَ۔ فرمایا اگر اسی چاندے ہر ایک نو دی ہدایت دے دیں دے، لیکن اللہ دا قول جیڑا او حق سچ ہو کے رہے گا۔ او قول کیڑا سی؟ لَأَمْلَأَنَّ جَهَنَّمَ لَأَمْلَأَنَّ جَهَنَّمَ، اسی بھر کے رواں گے کنوں؟ جہنم نو۔ کنہ دے نال؟ من الجنۃ والناس اجمعین۔ ہائے ہائے، میں دعا کرنا وا اللہ سانو نہ جہنمیاں وچوں شمار نہ کرنا۔ اللہ جنہ ہوتے جڑے جہنمی نے، اللہ سانو نہ وچ کل قیامت والے دن شامل نہ کرنا۔
اللہ اللہ فرمایا میں جنہ نال تے انسانہ نال من الجنت والناس اجمعین. اب دیکھو نا پہلا جنہ دی مخلوق انسانہ تو پہلا جنہ دی مخلوق سی میرے اللہ نے بعد انسانہ نو پیدا فرمایا. میرے اللہ نے ترتیب بھی اوہی رکھ دیتی ہے پہلا جن تے پھر انسان. اے جن تے انسان جڑے نے جہنم دا بالن بن جان گے جہنم وچ چلے جان گے. ہائے ہائے میں صدقے جاواں قربان جاواں آ قرآن تیرے تو میں اپنی جان کول کماواں. فرمایا ایک ویلا وہ بھی آوے گا وَأَمَّا الَّذِي فَسَقُوا فَمَأْوَاهُمُ النَّارُ كُلَّمَا أَرَادُوا أَن يَخْرُجُوا مِنْهَا أُعِيدُوا فِيهَا وَقِيلَ لَهُمْ ذُوقُوا عَذَابَ النَّارِ الَّذِي كُنتُمْ بِهِ تُكَذِّبُونَ وَلَنُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ. وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ ذُكِّرَ بِآيَاتِ رَبِّهِ ثُمَّ أَعْرَضَ عَنْهَا إِنَّا مِنَ الْمُجْرِمِينَ مُنْتَقِمُونَ. قرآن جہنم دے تذکرے کر رہا میرے اللہ جہنم دے تذکرے فرما رہے نے میرے نبی دی نبوت والی زبان تو تذکرے فرما رہے نے. فرمایا او لوگ جنہاں نے نافرمانیاں کیتیاں اونا دا ٹھکانہ اگ ہوئے گا. کلما ارادوا ان یخرجوا منہا اعیدوا فیہا جدو انہوں دے وچ سٹھیا جائے گا ان یخرجوا منہا اعیدوا فیہا وقیل لهم ذوقوا عذاب النار الذی. میرے اللہ فرماتے نے انہوں کیا جائے گا ہوں تسی اگ دے عذاب چکھ دے رہو. کیوں الذی کنتم بہ تکذبون. کیوں وہ جھوٹ بول دے سن چٹھلان دے سن کتھے جہنم تے کتھے جہنم دی اگ اے ایویں گلاں ہی نے. ہاں جی ہائے ہائے فرمایا وَلَنُذِيقَنَّهُمْ من العذاب الادنى دون العذاب الاکبر لعلهم يرجعون. دنیا وچ چھوٹیاں موٹیاں تکلیفاں چھوٹے موٹے عذاب جڑے آوندے نے فرمایا اسی اے دینا کیوں وڈے عذاباں دے آن تو علاوہ ہو سکتا لعلہم یرجعون. اللہ فرماندے نے ہو سکتا ہے واپس مڑ جان اے جنت وچ جان والے بن جان جہنم کولوں بچن والے بن جان. فرمایا وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ ذُكِّرَ بِآيَاتِ رَبِّهِ ثُمَّ أَعْرَضَ عَنْهَا. فرمایا دے تو بڑا کیڑا ظالم ہو سکتا ہے جدے اگے رب دیاں آیتاں پیش کیتیاں جان ثم أعرض عنها پھر رب دیاں آیتاں تو رب دے قرآن تو منہ موڑ لوے. اے ظالم
سب تو بڑا ظالم ہے او جیڑا رب دی قرآن نو سندا ہے، رب دے قرآن دی آیتاں سندا تے منہ پھیر لیندا، ادھروں سندا تے ادھروں کٹ دیندا۔ ہاں جی یہ جیڑا ایک انداز اپناندا میرے اللہ فرماندے نے او بڑا ظالم ہے کہ اللہ فرما رہے نے انا من المجرمین منتقمون۔ اللہ فرماتے ہیں اسی مجرمہ کولوں انتقام لین والے بدلے لین والے اے رب تو وڈا انتقام لین والا کوئی نہیں، رب تو وڈا انصاف کرن والا کوئی نہیں۔ آیا دنیا اتے مرضیاں کرنے والوں، دنیا اتے اپنیاں من مانیاں کرنے والوں، اور رب ویکھونا کہہ رہے انا من المجرمین منتقمون۔ اللہ فرماتے ہیں اسی مجرمہ کولوں انتقام لین والے تو جدو رب انتقام لین تے آ جائے او دے انتقام کولوں پھر کوئی بچ سکتا ہی نہیں۔ کون؟ او مجرم جیڑے دنیا اتے رب دا قرآن سن دے سن، رب دے قرآن دی آیتاں سن دے سن، قرآن سن کے تے ٹٹلا دیندے سن، قرآن سن کے تے کنڈ کر جاندے سن، قرآن سن دے سن، قرآن سن کے تے لاپرواہیاں کر دے سن، انہاں کولوں میرے رب پھر انتقام لے لین گے۔ اور میں صدقے جاواں قربان جاواں میرے اللہ دے محبوب پیغمبر دا او فرمان بھی سن لو۔ صحیح بخاری تے صحیح مسلم دی روایت ہے، بخاری دی 7449 نمبر تے مسلم دی 2846 نمبر حدیث ہے۔ فرمایا قیامت دا دن ہوئے گا، میرے اللہ اس حدیث راوی جناب ابو ہریرہ نے رضی اللہ تعالی عنہ تے فرماندے نے اللہ پاک قیامت دا دن ہوئے گا تے اوتھے اس مقام تے اللہ جناب آدم علیہ السلام نو بلا لین گے۔ اول من یدعا یوم القیامت آدم فترعا ذریته فیقال هذا ابوکم آدم فیقول لبیک وسعدیک فیقول اخرج باث جہنم من ذریتک فیقول یا رب کم اخرج فیقول اخرج من کل 199 فقالوا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا اخذ منا من کل 199 فماذا يبقى منا؟ قال ان امتی فی الامم کالشعرۃ البیضاء فی الثور الاسود۔ میرے محبوب پیغمبر فرماندے نے جناب آدم علیہ السلام دی ساری اولاد بھی آ جائے گی، جناب آدم نو ویکھن گے تے دسیا جائے گا اے تواڈے باپ آدم علیہ السلام نے۔ جناب آدم علیہ السلام نو دسیا جائے گا اے تواڈی اولاد ہے۔ حیات اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر فرماندے نے جناب آدم کہیں گے لبیک و سعدیک،
اللہ میں حاضر بھی ہاں تے اللہ میرے لیے بڑی بڑی سعادت ہے۔ فرمایا اللہ دے اللہ فرمان کے اے آدم فیقول اخرج باس جہنم من ذریتک، اے آدم اپنی اولاد وچوں کڈو انہاں کنوں جڑے جہنمی نے۔ فیقول یا رب کم اخرج، جناب آدم فرمان گے اللہ کنے کو کڈا اپنی اولاد وچوں، او جہنمی کنے کو نے؟ ذرا دل تھام کے سنیا جے، کلیجے پھڑ کے پھر سنیا جے، میرے اللہ کی فرمان گے جناب آدم علیہ السلام نو فَيَقُولُ اخرج من کل مئات تسعة وتسعین، ہائے فرمایا 100 وچوں 99 جہنمی باہر کر دو، ایک جنتی ہوئے گا 100 وچوں 99 جہنمی ہون گے۔ اللہ سانو انہاں جہنمیاں تو محفوظ فرمائے۔ اللہ تے فرمایا میرے محبوب پیغمبر دے صحابہ عرض کر دینے فقالو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سونے محبوبہ اللہ دے رسول جی ساڑھے وچوں جدوں 100 وچوں 99 جہنم وچ ٹر جان گے تے پھر باقی بچے گا کی؟ تے میرے محبوب فرماندے نے قال ان امتی فی الامم، میرے امتی اونا امتیاں وچوں انج ہون گے جویں ایک بیل کالے رنگ دا ہوندا تے اودے وچ چٹا رنگ بھی ہوندا، یعنی کہ کالے وال زیادہ ہوندے نے تے چٹے وال گھٹ ہوندے نے۔ میرے امتیاں دی مثال ہے کہ زیادہ جہنمی ہون گے تے گھٹ جڑے نے او جنت وچ جان والے ہون گے۔ اے جہنم وچ جان والے کون ہون گے؟ ہائے ہائے قرآن میں صدقے جاواں میرے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمایا، طبرانی احمدی صحیح الجامع الصغیر دی حدیث ہے، فرمایا لا يدخل الجنة من كان في قلبه مثقال كبر مثقال ذرة من کبر، فرمایا او جنت وچ نہیں جاوے گا جدے دل وچ رائی دے دانے دے برابر تکبر ہوئے گا۔ اندازہ کر لو، ذرا اپنا محاسبہ کر لئیے، کیا ساڑھے اندر ساڑھے سینیاں دے اندر تکبر تے غرور ہے وے کہ نہیں؟ اگر ہے وے تے تکبر نو دور کر دئیے، اج موقع دے، زندگی دا پتہ کوئی نہیں، زندگی کتھے تے کدوں مک جانی ہے، کس حال وچ مک جانی ہے۔ اور تسی کہو گے جی کبر کی ہوندا ہے، تکبر کی ہوندا ہے؟ جان دیاں بجھ دیاں پتہ ہون دے باوجود، علم ہون دے باوجود جیڑا بندہ عمل نہیں کردا او متکبر ہے۔ پتہ نہ نماز فرض ہے، روزے فرض نے،
اگر رب نے طاقت دیتی ہے تو حج فرض ہے، زکات فرض ہے۔ جیڑا بندہ نافرمانیاں کردا وہ متکبر ہے، تے جیڑا بندہ فرما بردار ہے وہ عاجز ہے۔ عاجز بندہ کوشش کردا رہندا کہ فرائض جڑے نہ چھٹن، روزے فرضی نہ چھٹن، فرضی نمازاں نہ چھٹن، اے عاجز بندے دی نشانی ہے، تے رب تو ڈرن والے دی نشانی ہے۔ اللہ اللہ فرمایا، سن لو اے مسلم دی حدیث نمبر 91 سی تے تبرانی دی حدیث فرمایا، اتقوا الظلم اتقوا الظلم فإن الظلم ظلمات یوم القیامہ۔ اے لوگو ظلم تو بچیا دے، اے ظلم جیڑا قیامت والے دن ظالم جیڑا اپنا ظلم اندھیریاں دے وچ ڈبیا ہوئے گا۔ دنیا دے اتے ظالم بندہ کل قیامت والے دن ظلم دے اندھیریاں وچ گھیریا ہوئے گا۔ اللہ اللہ، ظالم بندہ، ظلم کرنے والا، ظلم کرنے والا رب دی مخلوق تے ظلم کرے، ظلم کرنے والا جانوراں تے ظلم کرے، ظلم کرنے والا گھر والیاں تے ظلم کرے، ظلم کرنے والا پہنا پراواں تے ظلم کرے، ظلم کرنے والا بیوی بچیاں تے ظلم کرے، ظلم کرنے والا رشتہ داراں تے ظلم کرے، ظلم کرنے والا جناب پڑوسیاں ہمسایاں تے ظلم کرے، ظلم کرنے والا اپنے آپ نال ظلم کرے۔ تسی آکھو گے جی اے کی ہویا؟ اپنے آپ تے ظلم، اپنے آپ تے ظلم ہوئے جڑا بندہ رب دی نافرمانیاں کردا ہے، رب نال شرک کردا ہے، بدعات کردا ہے، او وی بندہ سب تو وڈا ظالم دے۔ اللہ اللہ، میرے تے تواڈے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمایا، صحیح بخاری دی حدیث، صحیح مسلم دی حدیث، آ جنت جیڑی ہے، جنت جہنم، انہاں دوواں دا جھگڑا ہو جاندا کتھے؟ رب دے سامنے۔ تے جنت جیڑی ہے اے کی آندی ہے، جہنم نو کی آندی ہے؟ اے جہنم تے جنت بحث کر دیئے، تقرار کر دینے آپس وچ، تے جنت کہندی ہے کی حال ہے میرا تے میرے وچ او لوگ آؤں گے جڑے کمزور ہوں گے، اب ماڑے دپڑے غریب قسم دے لوگ جڑے نے، مسکین قسم دے لوگ میرے اندر ہون گے، تے جہنم اگوں کی آندھی ہے میرے او اندر او ہون گے جڑے متکبر ہون گے۔ ہائے ہائے ہائے، تے اللہ فرماندے نے جنت نو، جنت نی جنت تو میری انت رحمتی، اے جنت تو میری رحمت ہے، تے میں تیرے ذریعے اپنے بندیاں تے رحم کراں گا۔ تے جہنم نو میرے اللہ فرماندے نے انت عذابی، تو میرا عذاب ہے، میں اصیب بک من اشاء، میں انہوں عذاب دواں گا جنہوں چاہاں گا، لکل واحدۃ منکما،
ہر او تواڈے وچوں جیڑا نافرمان ہوئے گا مل اوام میں تینوں جہنم پر دواں گا کدے نال قالا فَأَمَّا الْجَنَّةُ فَإِنَّ اللَّهَ لَا يَظْلِمُ مِنْ خَلْقِهِ أَحَدًا فرمایا جنت وے جنت تو سن لے فرماتے نو بھی میں پرانگا کی فرما اللہ فرماندے نے لا یظلم میں ظلم نہیں کرانگا من خلق ہی احدا اپنی مخلوق وچوں کسے ایک دن بھی ظلم نہیں کرانگا وَإِنَّهُ يُنْشِئُ لِلنَّارِ مَنْ يَشَاءُ تے جہنم میں تو سن لے جنوں میں چاہواں گا جہنم وچ سٹ دواں گا تے پھر اللہ فرمان گے نی جہنم میں دس فَتَقُولُ هَلْ مِن مَزِيدٍ اللہ جہنم نو پوچھن گے دس ہور بھی چاہیے نے بندے تینوں تے جہنم کی کہے گی ہائے جہنم کی کہے گی سلاسن حتی یضع فیہا قدمہ اے جہنم جڑی اے دے کولوں اللہ 3 مرتبہ پوچھن گے تے اے جہنم دا بعض حصہ جڑا جہنم نو کھا رہا ہوئے گا جہنم دی اگ جہنم دے اگ نو کھا رہی ہوئے گی مطلب کہ یہ جہنم دی اگ ہور شولے مار رہی ہوئے گی پامبڑ مچا رہی ہوئے گی تے فرمایا بتا کولو قط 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 اے جہنم جڑی ہے اے دے ہوتے اللہ اپنا قدم رکھن گے تے جہنم کہے گی 3 مرتبہ اللہ بس کر بس کر بس کر اے جہنم پھر بولے گی اللہ ہوں بس کر نہیں تے جہنم پرن وچ نہیں آوے گی یعنی کہ جہنم دے اندر انی کو گنجائش ہوئے گی کہ جہنم کہے گی اللہ اور میرے اندر ظالمان نو کل مجرمانو میرے اندر پیج دے اللہ اللہ پیارے بھائیو اے جہنم او جہنم جدے تذکر اللہ نے قرآن وچ کر دیتے نے تے نبی دے فرمان وچ کر دیتے نے اللہ اللہ پیارے بھائیو میرے اللہ فرماندے نے جدوں جنت نو تے جہنم نو رب نے پیدا فرمایا تے جناب جبریل علیہ السلام یہ حدیث ابو داؤد اندر نسائی تے جامع ترمذی دے اندر موجود ہے اللہ فرماندے نے جبریل اینج کرنا جا جا کے جنت دا ذرا پھیرا لا کے آم جنت نو ذرا وے کے آم جناب جبریل جنت وچ جاندے نے جنت دیاں سیرا کر کے ہوندے نے اللہ پوچھدے نے سنا جبریل کی حالات نے تے اللہ دے جبریل فرماندے نے اللہ مینوں انج لگدا جیڑا جنت دیاں نعمتاں دے بارے سنے گا تے او جنت وچ ضرور داخل ہوے گا اللہ اللہ میرے اللہ دوبارہ حکم دیں گے جبریل انتقال ایک چکر ہو لگا کے تے آؤ اللہ اللہ جناب جبریل جاندے نے تے واپس آندے نے میرے اللہ نے جنت نو تکلیفاں دے نال ازمائشاں دے نال میرے اللہ نے نیک اعمال
دیاں تکلیفاں دے نال جنت نو ٹانپ دیتا ہے۔ جناب جبریل آندے نے اللہ جی ہون مینوں انج لگدا جنیاں کو ازمائشاں تے تکلیفاں تے مصیبتاں نے انہاں نوں ویکھاں تے انج لگدا کوئی جنت وچ داخل ہو ہی نہیں سکے گا۔ ذرا اندازہ فرمایا دے، غور کریا دے، نیک عمل کرن لگیا ٹائم لگدا ہے، ٹائم تے برائی کرنوں بھی لگدا ہے، لیکن نیک عمل جڑے نے ایک کیتیاں تکلیف زیادہ محسوس ہوتی ہے، تے برائی جڑی ہے نا برائی کیتیاں مزے ہوندے نے، اور نیک عمل کیتیاں جنت دی ایمان دی حلاوت انہوں محسوس ہوندی ہے جیڑا رب دا فرما بردار ہے تے نبی دا فرما بردار ہے، جدا ایمان اعلیٰ درجے دا ہوئے گا انہوں ایمان دی حلاوت دے مٹھاس محسوس ہوئے گی۔ تے جبریل فرماندے نے اللہ جی ہونے جو لگدا کہ جنت وچ کسے نہیں جانا، کیوں؟ نیکیاں دیاں تکلیفاں بڑیاں نظر آ رہی نے، نماز پڑھنی، روزے رکھنے تے دیگر بے شمار نیکیاں نے، تے ہون میرے اللہ فرماندے نے جبریل انج کر ایک چکر جہنم دا بھی ذرا لگا کے آ۔ تے میرے جبریل علیہ السلام جہنم دا چکر لگا دینے تے واپس ہوں دینے تے کی آندے نے اللہ مینوں تیری عزت دی قسم ہے ہونے جہنم جیڑی ہے اے دے وچ کوئی بھی داخل نہ ہوئے گا، کیوں؟ اے دے عذاب بڑے سخت نے، اے دے اگ دے عذاب بڑے ڈاٹے نے، تے جن جہنم دے عذاب سننے نے، تذکرے جہنم دے سننے نے، انہیں جہنم وچ کیویں جانا ہے وہ ڈر جائے گا، گھبرا جائے گا، پریشان ہو جائے گا، رب دیاں فرمانبرداریاں کرنا شروع کر دے گا۔ جیڑا جہنم دے تذکرے سنے گا ہائے ہائے میرے اللہ فرماندے نے جبریل ایک اور ذرا چکر لگا کے تے آ جہنم دا۔ جناب جبریل پھر جاندے نے تے چکر لگا کے آندے نے واپس، پوچھیا میرے جبریل دس ہون کی حالات و واقعات نے؟ جناب جبریل عرض کر دینے سونیا ربا جہنم دے اتے ہون جیڑیاں خواہشات نے، جیڑے معاملات نے، برائیاں دے معاملات نے، گناہ دے معاملات نے، اونا نے جہنم نو ٹانپ لیا تے ہونے انج لگدا جہنم وچ کوئی نہیں جاوے گا۔ ہائے اب دیکھو نا برائی آدھے نے نا برائی ایک کرن لگیا بڑے مزے آندے نے، گناہ کرن لگیا بڑا سواد آندا ہے، اس سواد دے مزے لے لے کے انسان گناہ کردا ہے۔ اب دیکھو نا اسی اس زبان نال غیبتاں کرنے بڑے مزے لے لے کے تے کنا نال سننے چغلیاں غیبتاں بڑے مزے لینے آم، ہاں جی اور برائیاں گناہ کرنے تے بڑے مزے ہوندے نے۔ فرمایا اے مزیاں نال جہنم نو ٹاپ دیتا گیا، ہونے جو لگدا کوئی جہنم کولوں بچے گا ہی نہیں۔ اللہ اللہ کوئی جہنم تو نجات نہیں پا سکے گا، کیوں؟ گناہ ہی اینے کونے کہ گناہ انسان کردہ جاوے گا
تے ایدے کولوں بچنا مشکل ہو جائے گا تے جہنم دا بالن بن جائے گا۔ نفسانی خواہشات، خواہشاں دیکھو نا، فرشتیاں نے اعتراض کیتا اللہ حضرت انسان کو کیوں پیدا کیتا ہی، اے خون بہائے گا، نافرمانیاں کرے گا، اس انسان کو بنا دی کی لوڑ سی؟ میرے اللہ فرماتے نے انی عالم ما لا تعلمون، میرے فرشتے جو مینوں پتا ہے تو انہوں کوئی پتا نہیں۔ اللہ قالوا سبحانک، اللہ دے فرشتے آندے نے اللہ تو پاک لا علم لنا، اللہ سانو واقعی پتہ ہی کوئی نہیں، الا ما علمتنا، اللہ جو تو سانو علم دیتا دسیا بس سانو وہی پتہ ہو، سانو پتہ کوئی نہیں۔ اللہ تیریاں تو ہی جان ہے، سانو کوئی پتہ نہیں۔ تے اے انسان دے بارے فرشتے نے کیوں اعتراض کیتا؟ اے جنہ دی مخلوق پہلا موجود سی، اے لڑائیاں جھگڑے قتل و غارت فتنے فساد برپا کردے سن، فرشتیاں نے تے انہاں ول ویکھ کے اے اعتراض کیتا سی اللہ کے جن جڑے نے بڑے خون بہاندے نے، قتل و غارتاں کردے نے، لڑائیاں جھگڑے کردے نے، اللہ اے انسان جیڑا ہے بھی انہاں وانگی نہ کرے کدھرے؟ اللہ اللہ میرے اللہ نے اے نظام بنانا سی، انبیاء دا سلسلہ اللہ نے نازل کرنا سی، اس مخلوق دی رہنمائی لئی، انہاں دی ہدایت لئی انبیاء نو بنانا سی۔ اور میرے سونے محبوب آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو پیدا کرنا سی، تے آپ قرآن کتاب میرے اللہ نے نازل کرنی سی۔ دیکھو نا کتاباں تو پہلا بھی سن، تورات بھی سی، زبور بھی سی، انجیل بھی سی، اور آسمانی صحیفے بھی سن۔ اللہ پہلیاں کتاباں دیاں لوڑاں کیوں نہیں؟ فرمایا او کتاباں دا قانون میں چلانا نہیں سی، قیامت تک آن والے انساناں لئی آ کتاب قرآن میں ضابطہ حیات بنا دیتا ہے، اس واسطے اس قرآن میں حفاظت کرن دا ذمہ اپنے ذمے لے لیا۔ پہلیاں کتاباں دا ذمہ اس تو نہیں لیا کہ انہاں کتاباں دا میں قانون نہیں سی چلانا، اس واسطے انہاں لوگاں نے عیسائیاں یہودیاں نے کتاباں اندر اپنی مرضی دیاں منمانیاں داخل کر لیاں، تعریفاں کر لیاں، بدل لیا۔ ایک کتاب قرآن ہے، انہوں قیامت تک کوئی انسان جن کوئی فرشتہ اس کتاب نو بدل ہی نہیں سکے گا۔ اللہ اللہ گل دوجے پاسے نہ ٹر جائے۔ اے قرآن اندر میرے رب نے سانو وضاحت کر کے فرما دیتا ہے، فرمایا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ، اوے لوگوں اس آگ کو بچ جایا دے جدا بالن انسان نے تے پتھر نے، جدا بالن پتھر نے تے انسان نے، اعدت للکافرین، اے آگ جڑی ہے کافران لئی تیار کر دیتی ہے۔ میرے اللہ نے ایتھے تے مخاطب فرمایا عام انسانانو، تے سورہ تحریم میں
میرے اللہ ایمان والوں مسلمانوں مخاطب کر کے فرما رہے ہیں یا ایھا الذین آمنوا قوا انفسکم وأهلیکم نارا وقودها الناس والحجارہ والملائکۃ علیہا غلاظ شداد لا یعصون اللہ ما امرهم ویفعلون ما یؤمرون۔ اللہ فرماتے ہیں ایمان والےو اپنے آپ نو بھی تے گھر والیاں نو بھی بیوی بچیاں نو بھی پیرا پراواں نو ماں پیاں نو بھی جہنم دی اگ تو بچا لیا دے۔ او جہنم جدی اگ انسان تے پتھر نے تے اس جہنم دے اتے جڑے فرشتے نے غلاظ شداد او بڑی سخت قسم دے فرشتے نے تے بڑی ڈاڈے نے لا یعصون اللہ اوے اللہ دی نافرمانی نہیں کرن گے۔ اب دیکھو نا دنیا اتے کسی دی ڈیوٹی لگائی جاوے تھانے وچ یا ہور کسی جگہ تے اپنے مخالفاں مارن واسطے تے کئی دفعہ جو ہوندا کہ دل وچ ترس آ ہی جاندا چل بس کر یار ہونا بڑا مار لے ہوں نہ ماری اوے بس کر بڑا ظلم ہو گئی ہونے دیتے اور ظلم نہ کری۔ لیکن وہ فرشتے جہنم دے فرشتے فرمایا او رب دی نافرمانی نہیں کرن گے، انہاں دی ڈیوٹی یہی لگی ہے ظلم ہی کرنا، ظلم ہی ظلم کرنا، ترس نہیں کھانا، کوئی کسی قسم دا عذاب کٹ نہیں کرنا، زیادہ تو زیادہ عذاب ہی عذاب دے دے ہی جانا تے او جہنم دے تذکرے آج میرے اللہ نے جڑے قرآن کیتے نے تواڈے سامنے پیش کر رہا ہوں تے میرے ویرو میرے نوجوانوں میرے بزرگوں ماں بہنوں تے بیٹیوں ذرا کن کھول کے سن لو دل دے جناب کباڑ کھول کے سن لو پتہ نہیں جے زندگی دام تے او جہنم جدے کولوں میرے رب نے تینوں مینوں ڈرایا اس جہنم کولوں بچن والے اعمال کر لئیے۔ اللہ اللہ میرے محبوب پیغمبر اپنے صحابہ نو جہنم کولوں بچن دی دعا انج یاد کروان دے جنہیں قرآن یاد کروایا جاندا ہے۔ کیڑی دعا جڑی اسی نماز وچ پڑھنے اکثر لوگ تے درود ابراہیمی تو بعد رب جانی پڑھ کے تے سلام پھیر دیندے نے۔ میرے ویرو جے صحیح مطالعہ کر کے ویکھیا جائے تے انج لگدا ہے کہ میرے محبوب پیغمبر نے اس دعا نو نماز وچ پڑھیا ہی نہیں جڑی اسی پڑھنے جڑی دعا پیغمبر پڑھی ہے وہ اسی پڑھتے ہی نہیں۔ دعا کیڑی ہے اللہم انی اعوذ بکا من عذاب القبر و اعوذ بکا من عذاب جہنم۔ اللہ میں تیرے کولوں جہنم دی اگ تو پناہ منگنا وا، عذاب جہنم جہنم دے عذاب تو پناہ منگنا وا۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین اپنی ہر نماز دے تشہد وچ آخری تشہد وچ دعا ضرور پڑھدے سن۔ تسی بھی یاد کر لو آیت کی دعا دے اللہم انی اعوذ بکا
من عذاب جہنم وأعوذ بك من عذاب القبر وأعوذ بك من فتنة المسیح الدجال. اللہ مسیح دجال دے فتنہ تو بھی بچا لویں. وأعوذ بك من فتنة المحیا والممات. اللہ زندگی تے موت دے فتنہ تو بھی بچا لویں. اللہم انی اعوذ بک من المعصم والمغرم. اللہ گناہ تو اللہ قرضیاں تو بھی بچا لویں. آ دعا جیڑی کہ میرے محبوب پیغمبر نے سانو سکھلائی. اج اسی اس دعا نو پڑھ دے ہی نہیں. ہائے اللہ سانو یاد کرن دی توفیق عطا فرما دے. اے شوق ذوق پیدا فرما لو. اس شوق ذوق دی وجہ تو اور جنت پھر اللہ عطا فرما دیں گے. جہنم تو بچا لین گے. وہ 5 دفعہ جدو بندہ ہر نماز میں پڑھے گا میں اللہ دی قسم اٹھا کے آنا وا اللہ اپنے بندے نو ضرور جہنم تو بچا لے. اللہ تے 5 وقت کون پڑھے گا جڑا 5 نمازاں پڑھے گا. جڑے تہجد اشراق پڑھتے ہیں اور 6-7 بجے پڑھتے ہیں. تے کہنے والا کی کہندا دوزخاں تو اللہ تیری منگنا پناہ. فضل کری اللہ کتے دیوی نا وخام. اوہ دوزخاں تو اللہ تیری اسی منگنے پناہ. فضل کری اللہ کتے جہنم دوی نا وخام. او دوزخاں دے وچ ڈاڈے تے سخت نے عذاب. توبہ میری توبہ جدی حد ہے تے نا حساب. بے حد تے بے حساب اے دے عذاب نے. ہایا فرمایا جبریل ویخ جنوں گیا قبرام. اور جبریل بھی اس جہنم نو ویکھ کے گھبرا گئے. حدیث دے الفاظ نے جبریل ویکھیا جہنم نو جدوں تے آ کے دس دینے کہ 1000 سال ہو گیا جہنم نو جلایا گیا تے او دی اگ جناب سرخ ہو جاندی ہے. پھر 1000 سال جہنم دی اگ نو جلایا جاندا تے سفید ہو جاندی ہے. پھر 1000 سال جہنم دی اگ نو جلایا جاندا تے اون دی اگ کالی سیاہ ہو جاندی ہے. تے میرے جبریل میرے محبوب پیغمبر آ کے دس رہے ہیں. میرے محبوب پیغمبر روئی جا رہے ہیں روئی جا رہے ہیں. جناب جبریل بھی ٹائیں مار مار کے روئی جا رہے ہیں. میرے محبوب فرماتے ہیں جبریل بس کر. اے جبریل بس کر کدے مینوں موت ہی نہ آ جائے. اینا جہنم دے عذاب سخت نے. تے اج تسی میں ویکھ لو سانو پتہ ہی کوئی نہیں. ساڈیاں انہاں چمڑی اندر جہنم دا ڈر ہے ہی کوئی نہیں. فرمایا جبریل ویکھ جنوں گیا قبرام دوزخاں تو اللہ اسی منگیا تیری پناہ. اوہ دوزخ دے دروغے نے کرخت پہرےدار گونگے بولے جنہ کوئی نہیں سننی پکار. او جہنم دے فرشتے ہائے ہائے ڈراؤنیاں شکلاں لمبے لمبے دند ہون گے ڈراؤنے چہرے ہون گے کنا تو سن دے نہیں ہون گے زبان تو بول دے نہیں ہون گے تے اکھاں تو بھی نہیں ویندے ہون گے. اللہ نے جیڑی ڈیوٹی لگا دیتی ہے وہ ڈیوٹی ادا کر دے جا رہے ہیں. جہنمیانوں کٹاپا چاڑی جا رہے ہیں. میرے محبوب فرمایا
او زنجیر جس زنجیر دے نال انہاں جہنمیاں نو جکڑیا جائے گا او دا صرف ایک کنڈا انہاں پہاڑاں دے اوتے رکھ دتا جاوے تے پہاڑ ریزہ ریزہ ہو جاؤ او بدبودار فرشتے اگر زمین وال ویکھ لین تے زمین ساری دی ساری بدبودار ہو جائے اس قدر او جہنمی فرشتے ڈاڈے ہون گے بدبودار ہون گے ڈرونیاں شکلہ ہون گیاں ہائے ہائے گونگے بولے جنہ کوئی نہیں جی سننی پکار شکلاں ڈرونیاں کوئی اوتے چلنی نہیں جے وام دوزخاں تو اللہ اسی تیری منگنے اپنا او میلا لمبی چوڑی ڈونگی کپ کالی شام ایک حصہ دوسرے نو کھائی جاوے گا اوے درد نہیں ہو ونڈانا ہوتے کسے پہنتے پرام دوزخاں تو اللہ اسی تیری منگنے اپنا اوے دوزخ والے جداوی چلان ہو گیا ہائے ہاں بے کہتے ہیں نا پولیس والے جدو چلان کر کے جیلے کر دیں دیں ایسے طرح قیامت والے دن جدا چلان ہو جائے گا اللہ فرما دیں گے میرے فرشتے نو پھڑ لو جکڑ لو جہنم وچ سٹ دو او دوزخ والے جدا بھی چلان ہو گیا بہت بڑا عہدہ نقصان ہو گیا موت بھی نہیں آنی اوتھے سوچ غافلام موت بھی نہیں آنی اوتھے سوچ غافلام دوزخاں تو اللہ اسی تیری منگنے اپنا میرے ویروں میرے نوجوانوں اج ویلا دے آؤ کی فرماندے نے اج ویلا دے رب تے رسول من لئیے جڑے انہاں دسے او اصول من لئیے حد وچ رہ کے کولوں پچرانا لام دوزخاں تو اللہ اسی تیری منگنے اپنا ہاتھ جوڑ منگنا معافی تیرے تو ہاتھ جوڑ اسی اللہ منگنے معافی تیرے تو اپنے گناہاں دی تلافی کرنے تیرے تو ہاتھ بدے خالی نہ تو موڑی مالکا دوزخاں تو اللہ تیری اسی منگنے اپنا او فضل کریں کتے اللہ سانو دیمی نا بخام دوزخاں تو اللہ اسی تیری منگنے اپنا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین.